دل مائل ہو جاندے جے. آپ نے فرمایا اللہم اغفر ذنبہ وطہر قلبہ وحسن فرجہ. یا اللہ اس نوجوان دے گناہ معاف فرما دے, اللہ تعالیٰ اے دے دل نو پاک فرما دے, اور اللہ پاک دی شرمگاہ نو پاک صاف فرما دے, برائی تو محفوظ فرما دے. او صحابی فرماندے نے نبی پاک دی دعا تو بعد بیٹا میرے ال ویکھی, او آندے نے نوجوان نبی پاک دی دعا تو بعد پھر میرا دل اے ہو جیا بدلیا کہ میرے دل اندر سب نالوں زیادہ نفرت زنا دی پیدا ہو گئی. او یار دور کی جانا ہے, میں تے سورت یوسف پڑھنا تے حضرت یوسف علیہ السلام دی تو بے بسی تے دعا وینا نا, میں تے حیران ہو جانا. وَإِلَّا تَصْرِفْ عَنِّي كَيْدَهُنَّ أَصْبُ إِلَيْهِنَّ وَأَكُن مِّنَ الْجَاهِلِينَ فَاسْتَجَابَ لَهُ رَبُّهُ فَصَرَفَ عَنْهُ كَيْدَهُنَّ إِنَّهُ هُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. حضرت یوسف فرماندے نے یا اللہ جے انہاں دا مکر تو نہ میرے تو پھیریا تے مینوں خدشہ ہی کتے میرا دل اس طرف مائل نہ ہو جائے. اسبو الیہن, ایتھے دے سیدنا یوسف علیہ السلام ورگے بھی اللہ پاک دے سامنے ہاتھ کھڑے کر گئے, بے بسی دا اظہار کر کے رب کولوں دعا پہ کردے نے. تو بیٹے بس میں اجے ہی دسنا چاہنا, اپنے دلاں دی کیفیت چیک کرو. جویں تہاڈے دل اندر شرک دی نفرت ہے, بدعت دی نفرت ہے, ایویں اپنے دلاں دی اندر حرام تعلقات دی نفرت پیدا کرو. معاشرے دا بیڑا غرق, یونیورسٹیز اندر, کالجز اندر, حتیٰ کہ رشتہ داریاں دی اندر بھی خرابی عام. وظیفہ ہے اس نو سمجھنا بہت ضروری ہے اور اس تے غور کرنا بہت ضروری. اور ویسے بھی رسول پاک علیہ الصلوۃ والسلام دا کوئی خاص عمل, کوئی خاص ذکر یا کوئی خاص وظیفہ جڑا نبی علیہ السلام کثرت دے نال کردے رہے, انہوں جانن اور پہچانن دے ساڈے کول سب نالوں بڑے دو ذریعے نے. ایک ذریعہ یہ ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام دیاں ازواج مطہرات چوں, آپ دیاں بیویاں چوں کوئی بیوی او بات بیان کرے, یا رسول پاک علیہ الصلوۃ والسلام دے جڑے خادم نے حضرت انس رضی اللہ تعالی عنہ, او نبی علیہ الصلوۃ والسلام دا کوئی معمول اور خاص عمل بیان کر. اور یہ جڑا جامع ترمذی دے اندر رسول پاک علیہ الصلوۃ والسلام دا وظیفہ ہے, اس نو نبی علیہ السلام دی زوجہ محترمہ ام سلمہ بھی بیان کر دیاں نے, اور ایسے وظیفے نو حضرت انس رضی اللہ تعالی عنہ بھی بیان کردے نے. اور اس وظیفے نو اج دے خطبے اندر سمجھانا بیان کرنا بہت زیادہ ضروری. سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے کہ رسول پاک علیہ الصلوۃ والسلام نا بڑی کثرت دے نال اے وظیفہ پڑھدے سن, اللہم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک. اے دلاں نو پھیرنے والے اللہ میرے دل نو اپنے دین تے ثابت فرما دے. اللہ تعالیٰ میرے دل نو اپنے دین تے قائم فرما دے. غمی ہوئے, ذرا توجہ رکھنا بیٹے, اگر توجہ نہیں تو پھر کچھ بھی سمجھ نہیں آئے گا. بڑا ہی شاندار تسی اہتمام فرمایا ہے, اور میں نہیں چاہتا کہ تہاڈا ایک سیکنڈ بھی ضائع کیتے جائے. بڑی ہی توجہ دے نال ذرا غور فرمانا. اللہ تبارک و تعالی غمی ہوئے, خوشی ہوئے, نیرا ہوئے, چانن ہوئے, صبح ہوئے, شام ہوئے, بیماری ہوئے, صحت ہوئے, جوانی ہوئے, بڑھاپا ہوئے, یا اللہ زندگی چ کوئی بھی کیفیت گھڑی آئے, اللہم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک. ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی زوجہ محترمہ اہلیہ بیان کر دیاں نے, نبی علیہ السلام کثرت دے نال پڑھدے ہوندے سن, اللہ تعالیٰ جیسی بھی کیفیت کڑی آئے میرے دل نو اللہ دین تے ثابت فرما دے. ام سلمہ فرماندیاں نے رضی اللہ تعالیٰ عنہ کہ میں نا ایک دن سوال ہی کر دیتا کہ اللہ دے نبی علیہ السلام اے بہت زیادہ تسی وظیفہ پڑھ دیو, اے دی وجہ کی ہے؟ اور بیٹا بیٹھ جا, اور چھوٹے بیٹھ جا, تسی بڑی کثرت دے نال اے وظیفہ پڑھ دیو, اے دی وجہ کی ہے, اے دا سبب کی ہے؟
تو رسول پاک علیہ السلام نے فرمایا کہ سارے بندیاں دے جڑے دل نے نا یہ اللہ تبارک و تعالی دیاں رحمان دیاں دو انگلاں دے درمیان نے. اگلے ذرا ٹکڑے دے غور فرمانا. فرمایا فمن شاء اقام ومن شاء ازاغا. اللہ تبارک و تعالی جے دے دل نو چاہندے نے سیدھا فرما دیندے نے، اور جڑا بندہ غفلت دا شکار ہو جاندا ہے اللہ تبارک و تعالی او دے دل نو ٹیڑھا فرما دیندے نے. میرے بیٹا میں دسنا چاہنا دل ٹیڑھے ہو چکے نے. بس ہن دل دی کیفیت تسی ویکھنی ہے کہ 29 روزے رکھے نے، قیام کیتے نے، سحری افطاری دا اہتمام کیتا ہے. ہن دل دی کیفیت کی ہے؟ اوہی جذبہ ہے، اوہی ولولہ ہے، اوہی شرم و حیا ہے، اوہی اللہ ول دوڑ کے آن دے جذبے نے جڑے رمضان اندر سن، یا دل دی کیفیت چینج ہو گئی ہے؟ اس حدیث دے اندر ایک راوی آندے نے معاذ بن نصر التمیمی رحمہ اللہ. اے دوسری صدی ہجری دے بہت بڑے تبع تابعی نے، بصرے دے بہت بڑے جج سن. انہاں جدوں نبی علیہ السلام دی حدیث بیان فرمائی تے نال انہاں پڑھیا فقال اللہ تعالی ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ انک انت الوہاب. تو میں خاص طور تے نور پور دے جتنے جماعتی احباب نے اور پورے ضلع قصور چو جتنے احباب آئے نے، بیٹا سوشل میڈیا دا بڑا خطرناک وار ہے، حاسداں دا بڑا خطرناک وار ہے. بیٹے مال دی کثرت، مال دی قلت، غمی خوشی بیماری، اینا چیزاں دا بندے تے بڑا سخت حملہ ہوندا ہے. زندگی دے اندر اینا دو وظیفیاں دے پڑھن اندر تسی غفلت نہیں کرنی. ایک تے وظیفہ ہے اللہم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک، اور دوسرا وظیفہ جڑا سورہ آل عمران اندر ہے ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ انک انت الوہاب. یا اللہ تیرے پیار چ بھکھے رہے ہیں، تیرے پیار چ پیاسے رہے ہیں. اللہ تیری ملاقات دی تیاری کر رہے ہیں، نمازاں پڑھنے ہیں، روزے رکھنے ہیں، صدقے کرنے ہیں، تیرے کولوں ڈرنے ہیں. اس دل چ اللہ تیرا پیار چکی پھرنے ہیں. اللہ کتے ساڈے دل نو ٹیڑھیا نہ کر دیں. دل پھرن لگیا ایک سیکنڈ لگدا جے. میں بڑے بڑے نیک نوجوان جاننا، میں بڑے بڑے بزرگ جاننا جنہ دے دل بگڑ گئے. دنیا تے اے ایک خطرناک مرض جے کہ جدا دل بگڑ جائے او دا علاج بڑا مشکل ہے. سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، توجہ فرمانا، نبی علیہ السلام نا اکثر پڑھدے ہوندے سن اللہم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک. تے حضرت انس آندے نے ایک دن میں کہہ ہی چھڈیا اللہ دے نبی علیہ السلام اتخاف علینا، تہانوں کو ساڈے تے شک ہے، تہانوں کو ساڈے تے ڈر ہے کہ اسی کو دین چ کوئی وعدہ گھاٹا کر لیں گے، کو پھر جاواں گے. اے تسی بہت زیادہ سانو وظیفہ سناندے رہندے ہو، پڑھدے رہندے ہو، اے دی وجہ کی ہے؟ قال نعم یقلبها کیف یشاء. آپ نے فرمایا ہاں انس اس بات دا اندیشہ موجود ہے. اب بندہ جڑیاں حرکتاں کردا پھردا ہے نا تے بندہ کردا رہے غفلتاں. ادھر ویکھیو، جے بندہ اس دل دی پرواہ نہ کرے، اے دی راکھی نہ کرے، اے دے ول دھیان نہ کرے، فرمایا اللہ پاک دل نو بیمار کر دیندے نے، الٹا کر دیندے نے، ٹیڑھا کر دیندے نے، انا کر دیندے نے، مردہ کر دیندے نے. تے جے بندہ اس دل دی راکھی کردا رہے، اے دے ول دھیان کردا رہے، غفلت نہ آن دے، فرمایا پھر اللہ تبارک و تعالی اے دے اندر نور پیدا فرما دیندے نے. ہاں انس میں اس گل تو ڈرنا. تو میرے پیارے بھائیو، اج دے خطبہ جمعۃ المبارکہ اندر بس میں نہ تانوں اینی کی گل دسنی ہے کہ ماشاءاللہ تبارک اللہ جویں تہاڈے دلاں چ شرک دی بھی نفرت ہے تے ہولی ہولی سارے بولو بدعت دی بھی. الحمدللہ میں بڑے بڑے بیمار جاننا، بڑے بڑے غریب جاننا، بڑے بڑے ماڑے جاننا، اور میں ایسے احباب نو جاننا کہ جنہ دی زندگی اندر بڑیاں دکھ والیاں گھڑیاں آئیاں، لیکن ذرا محبت نہ بول کے دسو انہوں نے رب نہ شرک کیتا، انہاں کو دین اندر بدعت یا کوئی دین اندر اضافہ کیتا. میں تانوں اج اینی گل ہی دسنی ہے کہ جویں تہاڈا دل شرک وال الحمدللہ میل نہیں نہ ہوندا، تہاڈا دل بدعت وال میل نہیں نہ ہوندا، اسی طرح تہاڈا دل اینا پنجاں چیزاں وال بھی مائل نہیں ہونا چاہیدا.
इनू रोको, इनू टोको, लगाम दियो, रकावट खड़ी करो। और अल्लाह तबारक व तआला ने कुरान पाक अंदर इन्हां चीज़ां नू जोड़ के बयान फरमाया है। मैं दुआ करना मुहब्बत नाल आमीन कहना, या इलाहल आलमीन जिवें साडे दिल अंदर तो शिरक दी नफरत पैदा कर दी है, जमदा साडा बच्चा ही शिरक तो नफरत करदा है, कबर परस्ती तो नफरत करदा है, छलियां कड़ियां धागियां तो नफरत करदा है, उची बोलो बिदत तो नफरत करदा है। ते जेड़ियां पंज चीज़ां मैं हुण बयान कर लगा, अल्लाह पाक इस तरह साडे दिल अंदर इन्हां पंजां चीज़ां दी अल्लाह शदीद नफरत पैदा फरमा दे। अल्लाह साडे दिल इन्हां चीज़ां वाल मायल हो जान, अल्लाह पाक सानू इस खतरनाक घड़ी तो महफूज फरमा लै। हुण आइए मैं इख्तिसार नाल, बेटा भाई तवज्जो मेरे बल, तवज्जो मेरे, एक एक बंदा मेरी निगाह दे सामने में जरा तवज्जो रखना। बेटा सब नालों पहली बात तुहानू मैं अल्लाह दा वास्ता दे के कहना, मेरे अज दे खुतबा जुमे नू कोई रस्मी जुमा ना समझे अजे, पूरी जिंदगी दा निसाब मैं तुहानू दे के दे चला। दिल दी कैफियत वेखो, नवे नवे रोजे रख के फारग होए हो, नवियां नवियां तरावियां पढ़ के फारग होए हो, 13-13 घंटे अल्लाह के प्यार च भुखे रह जे। एदा जरा ख्याल रखिया जे किते इन्हां पंजां चीज़ां चों किसी शै वल मैल ना हो जाए। सब तो पहली चीज जिस दिन अपने दिल नूं मायल नहीं होण देना बेटा, उन्हें हराम ताल्लुकात। बेटा जानी बनन लगिया देर नहीं जे लगदी। मैं तो हुण देख रहा जेड़े महरम रिश्ते ने ना, अल्लाह माफ फरमाए, भाई भैन दे नाल, बाप बेटी दे नाल दर्जनों केस हाजी साहब आ गए ने, मुंह काला करदे फिरदे ने। वाजिबुल कतल जो इंसान जेड़ा महरम रिश्तियां दे नाल बदी बदकारी करदा है, अल्लाह दे बंदो अपने दिल दा ख्याल रखिया जे किते जिना वल मायल ना हो जाए, किते हरामकारियां बदकारियां वल मायल ना हो जाए। और याद रखिया जे किते व्हाट्सएप ते मैनू एक दोस्त ने शिकायत लाई है, शेख साहब औरतां दे मर्दां नाल ताल्लुक ने, मर्दां नाल औरतां नाल ताल्लुक ने, और सारी सारी रात एक दूसरे नू बरहना तस्वीरां दिखांदे ने। अगर हरामकारी वाल दिल मायल हो गया, हराम ताल्लुकात वाल, बेटा इधर वेख, दिल मायल हो गया तो कुंडे ला के बंद कमरे अंदर जिना करना है, हरामकारियां करना है, समझ लै जिंदगी दी सारी कमाई तू बर्बाद कर लईए। और कारी साहब कोई देर नहीं लगती, इधर वेखो है ना, क्या करो, मैं बड़ा नहाता धोता वा, बड़े बड़े नेकोकार, मैं एक तारीख का तालिब इल्म हाँ, आप साहब बड़े बड़े नेकोकार लम्हा भर दे अंदर औरतां दे शिकंजी अंदर आ गए, और कई औरतां मर्दां दे शिकंजी अंदर आ गई। अल्लाहुम्मा या मुकल्लिबल कुलूब सब्बित कल्बी अला दीनिक पढ़िया कर, रब्बना ला तुज़िग़ कुलूबना बअद इज़ हदैतना व हब लना मिन लदुनका रहमा इन्नका अंतल वहाब, कसरत ना पढ़िया कर। बल्कि एक रिवायत नबी कुल कायनात इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे शरीफ फरमा सन, ते आप साहब एक ना नौजवान नबी इस्लाम को आ गया ते कहन लगा ए ज़नली फी ज़िना, ओदा दिल बदी वल इन्ना मायल हो गया, इन्ना मायल हो गया, कहन लगा अल्लाह दे नबी इस्लाम जी मैनू इजाजत दे दियो, मैं ज़िना कर लिया कर। सहाबा किराम ने इन्नी गल सुनी, सहाबा ते चीख उठे, फसाह नास, करीब सी के सहाबा उसनू पकड़ दे। आपने मैं सहाबा बैठ जाओ, कर रिबू हूं, इनू मेरे करीब करो, नबी इस्लाम के करीब आ गया। आपने मैं उधरों मिलनी और मेरे करीब आ। तो रसूल पाक अलैहि सलाम ने फरमाया कि तू कहना मैनू जिना की इजाजत दे दियो, इन्ना तेरा दिल बदी वल मायल हो रहा है, ऐ मैनू दस अतुहिब्बुहु ले उम्मे का, कोई तेरी मां ना जिना करे तेनू यह गल पसंद है? आपने मैं कोई तेरी खाला नाल जिना करे, हरामकारी करे, तेनू पसंद है? तेरी बेटी नाल करे, तेरी फुफो नाल करे, तेरी खाला नाल करे, तेनू पसंद है? कहन लगा मेरे मां बाप अल्लाह के नबी तुहाडे ते कुर्बान जान, मैनू तो यह गल पसंद नहीं। तो नबी अलैहिस्सलाम ने फरमाया फिर तू जिहदे नाल बदी बदकारी करेगा, कोई हराम तल्लक कायम करेगा, वो किसी दी मां होएगी, किसी दी बेटी होएगी, किसी दी भैन होएगी, किसी दी खाला होएगी, किसी दी फुफो होएगी। फिर नबी अलैहिस्सलाम ने अपना हाथ मुबारक रख के दुआ फरमाई, और दिल मायल हो जाते जे। आपने फरमाया अल्लाहुम्मा अग़फिर ज़ंबहु व तहिर कल्बहु व हस्सिन फरजहु, या अल्लाह इस नौजवान दे गुनाह माफ फरमा दे, अल्लाह ताला एदे दिल नू पाक फरमा दे, और अल्लाह पाक एदी शर्मगाह नू पाक साफ फरमा दे, बुराई तो महफूज फरमा दे। ओ सहाबी फरमांदे ने नबी पाक दी दुआ तो बाद, बेटा मेरे अल वेखी, वो आंदे ने नौजवान नबी पाक दी दुआ तो बाद
پھر میرا دل یہو جہا بدلیا کہ میرے دل اندر سب نالوں زیادہ نفرت زنا دی پیدا ہو گئی. او یار دور کی جانا ہے. میں تے سورت یوسف پڑھنا تے حضرت یوسف علیہ السلام دی تو بے بسی تے دعا وینا نا میں تے حیران ہو جانا. وَإِلَّا تَصْرِفْ عَنِّي كَيْدَهُنَّ أَصْبُ إِلَيْهِنَّ وَأَكُن مِّنَ الْجَاهِلِينَ فَاسْتَجَابَ لَهُ رَبُّهُ فَصَرَفَ عَنْهُ كَيْدَهُنَّ إِنَّهُ هُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. حضرت یوسف فرماندے نے یا اللہ جے انہاں دا مکر تو نہ میرے تو پھیریا تے مینوں خدشہ ہی کتے میرا دل اس طرف مائل نہ ہو جائے. اسبو الیہن ایتھے تے سیدنا یوسف علیہ السلام ورگے بھی اللہ پاک دے سامنے ہاتھ کھڑے کر گئے, بے بسی دا اظہار کر کے رب کولوں دعا پہ کر دے نے. تو بیٹے بس میں جہی دسنا چاہنا اپنے دلاں دی کیفیت چیک کرو. جویں تہاڈے دل اندر شرک دی نفرت ہے, بدعت دی نفرت ہے, ایویں اپنے دلاں دی اندر حرام تعلقات دی نفرت پیدا کرو. معاشرے دا بیڑا غرق, یونیورسٹیز اندر, کالجز اندر, حتیٰ کہ رشتہ داریاں دی اندر بھی خرابی عام. اور الہ العالمین نے قرآن پاک اندر کی فرمایا ہے؟ فرمایا والذین لا يدعون مع اللہ الہا آخر ولا يقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى ثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا. اللہ پاک دا قرآن کہہ رہا ہے کہ جدے دل چ نور ہوئے, رب دا پیار ہوئے, جس بندے دے دل اندر رب دا رتی حیا ہوئے, او بندہ زنا نہیں کردا. وَمَن يَفْعَلْ ذَلِكَ يَلْقَى أَثَامًا جڑا زانی ہو کے مرے گا میں جہنم دی اسام وادی دے اندر انہوں سٹ دیاں گا. تے فرمایا دگنا چگنا انہوں عذاب دیاں گا تے ذلیل و خار کر کے رکھ دیاں گا. سنو نور پور دے باسیو تو اردا گرد تو آنے والوں میں پیغام دینا چاہنا, اپنے دل دیاں کیفیتاں چیک کرو. اللہم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک پڑھو. ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمۃ انک انت الوہاب پڑھو. جویں دل دی اندر شرک دی نفرت ہے, جویں دل دی اندر بدعت دی نفرت ہے, ایویں اپنے دل دی اندر حرام تعلقات دی نفرت پیدا کرو, زنا دی نفرت پیدا کرو, حیا سود ننگیاں برہنہ تصویراں دی نفرت پیدا کرو. نبی علیہ الصلوۃ والسلام دیاں میں دو حدیثاں سنا کے دے دوسری گل بیان کرنا. نبی پاک فرماندے نے ایک کو گندا انسان ہے, کل قیامت والے دن اللہ پاک او دے ول ویکھے گا بھی نہیں, رب انہوں پاک بھی نہیں کرے گا, اللہ انہوں دردناک عذاب اندر مبتلا کرے گا. صحابہ نے پوچھیا اللہ دے نبی او کیڑا بدبخت انسان ہے؟ نبی پاک نے فرمایا شیخ زانن, او بدبخت انسان ہے جیڑا بڈھا ہون دے باوجود بھی زنا تو باز نہیں آوندا, حرام تعلقات تو باز نہیں آوندا. کل قیامت والے دن اللہ پاک دے تے نظر رحمت نہیں کرے گا. حضور پاک علیہ الصلوۃ والسلام نو خواب اندر دکھلایا گیا ہے کئی ننگے مرد تے کئی ننگیاں عورتاں اگ دے تندور اندر نے تے اگ دے تندور دے اندر جل رہے نے, اگ دے تندور دے اندر شور شرابہ چیخ چلا رہے نے. تے نبی علیہ السلام نے فرمایا کیڑے بدبخت لوگ نے؟ تے نبی پاک نو دسیا فَإِنَّهُنَّ الزُّنَاتُ وَالزَّوَانِي فرمایا پیغمبر تہاڈی امت دے زانی مرد نے, تہاڈی امت دیاں زانی عورتاں نے. میں بیبیاں نو یہ مخاطب کر کے کہنا چاہنا میری عزیزہ تیرے کول ایک ہی نور ہے جہدا نام ہے پاک دامنی, تیرے کول ایک ہی دولت ہے جہدا نام ہے پاک دامنی. جوانا تیرے کول ایک ہی خزانہ ہے جہدا نام ہے پاک بازی. تو جویں شرک تو نفرت کرنا ہے, حرام کاری تے زنا تو بھی نفرت کریا کر. ویخ تیرا دل کتے اس پاسے تے مائل نہیں ہو رہا. لو جی دعا میں کرنا, محبت نہ آمین کہنا. اللہ تبارک و تعالی سانو طہارت والی زندگی نصیب فرما دے.
سوشل میڈیا دا وار ہے، آوارہ عورتاں دا وار ہے، آوارہ مرداں دا وار ہے۔ اللہ پاک اس پر فتن دور دی اندر اللہ سانو برائی دے ہر قسم دے چھٹیاں تو محفوظ فرما دے۔ اور ویسے بھی توجہ رکھیو، تسی قرآن پاک پڑھو نا، حافظاں نو پوچھ لو، چونکہ حرام تعلقات والا حافظہ بندے دا دل مائل ہوندا ہے، تے اللہ نے پتہ کی آکھیا ہے ولا تقربوا الزنا ولا تقربوا الفواحش۔ فرمایا ادھر اگر تسی کسی غیر محرم نہ تنہائی کرو گے، کوئی لیک سلیک زیادہ کرو گے، برائی دے قریب ٹر جاؤ گے، تہاڈا دل مائل ہو جائے گا۔ 5 چیزاں میں بیان کرنیاں نے، پہلی شے میں مکمل کر لی۔ فرمایا یوم لا ینفع مال ولا بنون الا من اتى الله بقلب سلیم۔ اڈی چوک کے نہ ٹریا کر پیسہ بڑا ہے، اڈی چوک کے نہ ٹریا کر میرے کو پتر بڑے نے۔ فرمایا نرے پتر تے نرے پیسے کل قیامت والے دن بندے دے کم نہیں آن گے۔ وہی بندہ فائدہ پائے گا جیدا دل شہوت تو پاک ہوئے گا، جیدا دل بریاں خواہشاں تو پاک ہوئے گا۔ حرام تعلقات والا اپنے دل نو مائل نہیں ہون دینا۔ دوسری گل جڑی میں دسنی چاہنا، اوے لین دین دے معاملات اندر بھی حرام والا اپنے دل نو مائل نہیں کرنا۔ اوے حرام دے کاروبار وال بھی اپنے دل نو مائل نہیں کرنا۔ اچھا کئی لوگ تے کھلم کھلا حرام کھاندے نے، حرام کماندے نے، حرام دا کاروبار کردے نے، پر کئی چوری چھپے حرام دے معاملے کردے نے۔ لوگوں میں رب دا واسطہ دے کے کہنا، جویں اس دل دے اندر شرک دی نفرت ہے، ایویں اس دل دے اندر لقمہ حرام دی نفرت پیدا کر لے، ایویں اس دل دے اندر رشوت دی نفرت پیدا کر لے، ایویں اس دل دے اندر ملاوٹ دی نفرت پیدا کر لے، ایویں اس دل دے اندر اپنیاں بھیناں دا حق واپس کر کے تے بھیناں دا حق کھان دی نفرت پیدا کر لے۔ ایتھے بھی اللہ پاک نے فرمایا لا تقربوا الربا۔ بندے دا دل رشوت وال مائل ہوندا ہے، حرام وال مائل ہوندا ہے، چندہ خوری وال مائل ہوندا ہے، بھیناں دا حق مارن وال مائل ہوندا ہے۔ فرمایا لا تقربوا الربا، ربا دے قریب نہ جاؤ، ولا تقربوا مال الیتیم، یتیم دے مال دے قریب نہ جاؤ۔ جے میں تیرے دل دی اندر شرک دی نفرت ہے، بدعت دی نفرت ہے، حرام تعلق دی دل سے نفرت پیدا کر، حرام لین دین کاروبار دی نفرت پیدا کر۔ عبادتاں بھی برباد، نیک مال بھی برباد، نسل بھی برباد۔ حرام خوراں دا جڑا انجام ہے اللہ دنیا تے بھی عبرت دا نشان بنا دیندا ہے۔ اللہ انسان دیاں نیکیاں بندے دے منہ تے مار دیندا ہے۔ اپنے دل دی اندر رزق حلال دی محبت پیدا کرو۔ حرام وال دل مائل ہوئے تے اینو روکو۔ غربتاں برداشت کر لو، قرضے برداشت کر لو، دنیا دیاں تکلیفاں برداشت کر لو، لیکن رشوت دی لعنت دے کولوں بچیا جے۔ اپنیاں بھیناں دا حق واپس کر کے جایا جے، بیٹیاں نو وراثت دے اندر اپنے حصے دے کے۔ اچھا تسی کہو گے شیخ صاحب اج کیڑا موضوع شروع کر دیتا ہے؟ میں تانوں دیانتداری دے نال دسنا، رب نے عقیدہ توحید دے کے تے ساڈے تے فضل کیتا ہے، عقیدہ سنت دے تے ساڈے تے فضل کیتا ہے، لیکن میں آن والی نسل دی اکثریت دیکھ رہا حرام اندر مبتلا، حرام کاروبار اندر مبتلا، حرام تعلقات اندر مبتلا۔ دعا میں کرنا، آمین کہنا، اللہ ساڑھے دل چ حرام کاروبار لین دین دی نفرت پیدا فرما دے۔ صدا مال نہیں ہو رہندا، بڑے بڑے آئے تے ٹر گئے، سینہ تان کے آکڑ دے نال ٹرنا، سینہ تان کے آکڑ دے نال ٹرنا، کیتا دولت دے نشے خراب تینو، تیری دولت آرام نہ لین دے دی، بھلیا قبر دا سخت عذاب تینو، من ربو کا کہنگے تینو مار گرزاں، اگو آونا نہیں جواب تینو، پھر رویں گا ویخ کے عمل نامہ، دینا پوے گا جدوں حساب تینو، دینا پوے گا جدوں حساب تینو، تیرا مال کمایا ایتھے رہ جانا، جدوں وجیا اجل دا تیر تینو، نہلا کے کفن پھر دے دینا، ہتھی ٹورن گے ماں پیو ویر تینو۔ اج
बंदगी रब दी कर बंदे, अज बंदगी रब दी कर बंदे, जिंदगी दिती रब कदीर तैनो। और बेटा तू हराम कमाण वास्ते ते नहीं आया, और बेटा तू मिलावटां करन वास्ते ते नहीं आया, और बेटा तू ठगियां करन वास्ते ते नहीं आया। लोगो जिवें दिल दे अंदर शिरक दी नफरत जे, हराम ताल्लुकात दी नफरत पैदा कर लो, जिवें दिल दे अंदर बिदत दी नफरत है, हराम लैण देण दी अपने दिल अंदर नफरत पैदा कर लो। फरमाया यौमा ला यनफउ मालुन वला बनून इल्ला मन अतल्लाह बिक़ल्बिन सलीम।